بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی تیرے چاہنے والوں کی خیر ہو، نعرہ تکبیر۔ مولا تنو سلامت رکھے، تھوڑا جا مزید آواز بلند کرو، نعرہ رسالت۔ مانند قرآن اپنے ہتھاں تے عقیدے بلند کر سو، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، مرشدزادی دے دشمنات تے لعنت، آقا زادی دی ذات تے نظرہ جھکا کے بلند آواز نال ایک صلوات پڑھو، اللہم صلی علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مادن تنزیل، معنی تعویل، خاصان رب جلیل، میزان مستقیم، وجہ رب کریم، نور قدیم، کاف تے نون دے درمیانی امر، سید الوسیعین، وارث اسمان و زمین، حبل المتین، سید الانبیاء، سید الاولیاء، سید الاوصیاء، شاہد و مشہود، عابد و معبود، ساجد و مسجود، ذات مقدست عام انسان نہیں، قرآن دا کاری بن کے بیماران دی شفا واسطے، منکر دی قضا واسطے، خوشنودی مصطفیٰ و مرتضیٰ و سیدہ واسطے صلوات باواز بلند، اللہم صلی علی۔ دو جملیں بابا جی دعا ہے۔ مالک کائنات انہاں سیدان دی پرخلوص محنت توڑا سننا سڑا پڑھنا مالک عبادت شمار فرماوے۔ جتنے بیٹھے ہو آمین دی صدا بلند کرو۔ کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ۔ مالک جنہ مومنین مومنات کل 1 روپیہ بھی نہیں، انہوں نے حج اکبر نصیب فرما۔ تنزیل بھائی سارے بندے آمین دی صدا بلند نہیں کی تھی۔ لالا خضر بیت اللہ کے حج کو حج اکبر نہیں کہتے، کربلا مولا کے حج کو حج اکبر کہتے ہیں۔ مالک تو سارے حج اکبر نصیب فرماوے۔ پیشوا دی آمد دی خاطر دعاواں دی مستجابی دے لالچ دے تحت اتنی بلند صلوات پڑھو بادشاہ راضی ہو جاویں، اللہم صلی علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہر مجلس بطول کا ایسے ہو اہتمام۔ بابا جی مجمع نو کوئی نہیں سی پتا بھائی کمر شاوی ہے مجلس پڑھنی ہے یا نہیں پڑھنی۔ میں بابا جی صبح نکلے ہاں گھروں، جتھوں جا کے میں پرتے ہاں اس تے پچھے لالا خضر صرف ایک کوئی وجہ ہے، مومدی پور میرا گھر ہے اور مومدی پور دی کوئی مجلس ہوئے میں انکار نہیں کر سکتا۔ اگر میں اگلا سفر چھوڑ کے توڑے چہران دی زیارت کر لئی، اچانک آ کے ممبر تے کھلو گیا، اچانک میں 4 مصرے شروع کر لے، اچانک طبیعت بناؤ تے 4 مصرے مکمل کرا۔ ہر مجلس بطول کا ایسے ہو اہتمام، حق سامنے ہو چہرہ باطل نہ چھپ سکے، اور دنیا کے گوشے گوشے میں زہرا کے نام پر اتنی ہو مجلسیں کہ قاتل نہ چھپ سکے۔ ہاتھ بلند کر کے حیدری۔ مولا آپ کو سلامت رکھے۔ اللہ جی ہون میرا دل کر پیا، ہون میری روح رڑ پئی، ہون میں تو ایسی مجلس سناواں قبر دیاں کندہ تائیں من بھی یاد روے تے تون بھی یاد روے۔ بادشاہ نے فرمایا تھا میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا، میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا۔ آرے بھائی بے شمار بے شمار یار، آرے بھائی بابا جی
بادشاہ نے فرمایا تھا میں کل علم اسے دوں گا. ہوں اے سمجھ کے چپ نہیں کرنا. جو نال دے محلے چ سید آئے تھوڑا جہا سفر کیتا ہے, جتنا میں کیتا ہے میرے سائیاں نوں پتہ ہے. میں 4 مصرے تھوڑے حوالے پہ کردا. میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا. لالا خضر وڈے سارے قد والا, وڈیاں وڈیاں مچھاں, ناف تائیں داڑھی, ہاتھ بن کے آکھن لگا سرکار ہم مرد نہیں. مسکرا کے فرمانے لگے اپنی زبان کو لگام دو, کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی زیارت کرواؤں گا. جیو سلامت رہو. کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی. اچھا یہ محمد مصطفیٰ سرکار نے فرمایا. چوری صاحب کہندے بارے چ فرمایا, علی بادشاہ دے بارے چ. تاریخ نے اپنے اوراق کو الٹا. ہن اپنے ویلے دے محمد نے اپنے ویلے دے علی دا قصیدہ شروع کیتا. سخی حسین بادشاہ نے سخی عباس دا قصیدہ پڑھنا شروع کیتا. مسکرا کے فرمیدن جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے, جو اپنی پیاس سے 4 مصرے مکمل تے قصیدہ شروع, جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے اور شراب دشت جو سمندر میں ڈال سکتا ہے. کہا حسین نے میں کل علم اسے دوں گا جو بغیر بازوؤں کے پرچم سنبھال سکتا ہے. کہا حسین نے میں کل علم اسے دوں گا جو بغیر بازوؤں کے پرچم سنبھال. جنہیں بیٹھے ہو لنگر کیتا ہے میں یقین ہے تاں ہی بیٹھے ہو. بادشاہاں دی ولایت دا لنگر تقسیم کر لگا. زیادہ انتظار نہیں, میں ایک جملہ استعمال کیتا ہے, میں حسینی ہوں, میں حسینی. دا دہاڑے -10 ٹیمپریچر آئی. کوئٹے دیاں سڑکاں تے ماتمی عزاداراں دیاں میتاں پئیاں رہیاں. نہ چہرے تبدیل ہوئے نہ لاشوں میں بدبو پیدا ہوئی. معصوم فرماتے ہیں تمہارے دلوں میں ہماری محبت نقش ہوگی تو ہم سے ملاقات تک تمہارے چہرے تبدیل نہیں ہو سکتے. ہر میت چوں بھی, ہر ماتمی دا عقیدہ بھی, ہر بانی مجلس دا عقیدہ بھی, ہر امام دے ذاکر دا بھی عقیدہ, ہر عالم دین دا بھی عقیدہ. کنے کنے اپنے آپنوں کتھے کتھے حسینی سڑوائے. سو جی کھلو گئے تے قصیدہ شروع کر لگا. ارے بھائی اگر ویران دی اجازت ہوئے تے قصیدہ شروع کریے. انج نہیں باجماعت صلوات پڑھو سارے حضرات بلند آواز نہ. نہیں شبین علی صلوات نہیں, مجلس اعزا علی صلوات پڑھو تے بلند آواز نال پڑھو. صلی اللہ. میں حسینی ہوں, میں حسینی, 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 میں حسینی ہوں, میں حسینی. کر کے ماتم ہر حسینی نے یزیدی سے کہا ہے میں حسینی ہوں, میں حسینی. نہیں ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری, دوجا نعرہ یا حیدری, تیجا نعرہ یا حیدری, چوتھا نعرہ یا حیدری, پنجرب گدری نعرہ یا حیدری. کیڑے کیڑے مقام تے کنے کنے اپنے آپ نو حسینی سڑوائے. شیر تے گور کیا کہ لگا. کہتی کسا اور حلتا بولی نما, اس گھر کے ہیں سارے کے سارے ہی مصطفیٰ. کہتی کسا اور حلتا بولی نما, اس گھر کے ہیں سارے کے سارے ہی مصطفیٰ. پیغام یہ دینے لگی ہے در کی ولا, الحسین
محمد میں کہا ہے میں حسینی ہوں میں حسینی. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. بے سریاں اس طرح میں ذاکرہ نے بھی آدھے جاندے رہنا ہے تے بانیاں دی بھی کم ہے بھئی مجلس چاہ کے بانا پھر اٹھ کے ٹر جانا کیونکہ میزبان دی بڑی ڈیوٹی ہوندی ہے. میں پہلے محمد تو گل شروع کی تھی میں آخری محمد تے گل مکاری ہاں. کنے کنے کیڑے کیڑے مقام تے اپنے آپ نو حسینی سڑوائے ایک لفظ مرتجز بادشاہ دی سواری نو مرتجز آدن. شیر تے گھر کیا کہ لگا مٹنے کو ہے سارے زمانے کی پلیدی آنے لگا جس نے رضائیں ہیں خریدی. مٹنے کو ہے سارے زمانے کی پلیدی آنے لگا جس نے رضائیں ہیں خریدی. ڈرنے لگے مرنے لگے سارے یزیدی مرتجز پہ بیٹھ کر یہ بارواں بھی کہہ رہا ہے میں حسینی ہوں میں حسینی. ہاتھ بلند کر کے حیدری. ایک دو قصیدے اور پڑھیے جنہیں کو تسی بیٹھے ہو انہیں کو تے پڑھیے. بولو میرے نال بابا جی اپنی حویلی چ کھلو کے اپنی نگری چ کھلو کے اپنی چار دیواری چ کھلو کے اگر میں کسی نو مشورہ دیاں تو بابا جی مشورے تے نہ کوئی خرچہ ہے نہ کوئی پرچہ ہے. کوئی گل دی سمجھ آئیے جے سارے رل کے ایک مشورہ دئیے با جماعت صلوات پڑھو تو پنجابی زبان دے دو شعر قصیدے دے سناؤں. نہیں یہ دے نالوں ذرا خرز بدا کے صلوات پڑھو میرا روح راضی ہو میں قصیدہ پڑھا. صلی علی محمد. سر گہران دے در تے جھکایا نہ کر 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 سر گہران دے در تے جھکایا نال سیدان دے کمی رلایا نہ کر نال سیدان دے کمی رلایا نہ کر. ہینج نہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. اے جی کرونا ہے کرونا تو بچو سوشل ڈسٹینسی کا خیال رکھو. کس سے ہاتھ ملانا چاہیے کس سے نہیں ملانا چاہیے وہ تو سانو کیوں دسیں. میں کمر زنکوی شیعہ قوم دا نمائندہ ہون دی حیثیت نال میں ایک پیغام دے کے جا رہی ہاں کدے نال ہاتھ نہیں ملاونا کدے نال ہاتھ ملاون نال تینو کرونا ہو سی. شیر تے گھر کیا لگا جیڑا کردا نہیں مات میں کربلا جیڑا کردا نہیں مات میں کربلا جیڑا کردا نہیں مات میں کربلا ایسے ہاتھ نال ہاتھ نو ملایا نہ کر ایسے ہاتھ نال ہاتھ نو ملایا نہ کر. ہاتھ بلند کر کے ہاتھ بلند کر کے ہاتھ بلند کر کے سارے جواد حیدری یا علی بہت روحانیت علی مجلس تو سب میری عزت افزائی فرمائی. میرے آمن دا مقصد پورا ہو گیا. میں سیدہ دی موجودگی جیڑے تے علی دی ولایت نو من دے نے بغیر کسے مولوی دے پچھن تو میں انہاں بیراواں نو نار رلا کے ایک مشورہ دے میں لگا. اگر پیو دی تربیت دا نتیجہ ہے ماں دی تربیت دا نتیجہ ہے اولاد والدین کی تربیت کا نتیجہ ہے اولاد. آخری بن تک پتر کوئی بھیڑا کام کرے یا لوگ ماں نو بھیڑا آکھ دن یا پیو نو غلط آکھ دن لیکن ساڑھے معاشرتی اعتبار نال لوگ زیادہ ماں نو غلط آکھ دن. اپنی ماں نو بھی بچا اپنے عقیدے نو بھی بچا. شیر تے کیا لگا کر کے حیدر دا انکار سن منکرا کر کے حیدر دا انکار سن منکرا کر کے حیدر دا انکار سن منکرا اپنی اماں تے لعنت پوایا نہ کر اپنی اماں تے لعنت پوایا نہ کر. نہیں ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری. بابا جی زیادہ انتظار نہیں
ਜਿਹੜਾ ਕਸੀਦਾ ਸੁਣ ਕੇ ਪੀਰ ਮੁੰਦਰੀ ਸ਼ਾਹ ਔਰ ਅੱਜ ਮੈਨੂੰ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਹੈ, ਉਹ ਕਸੀਦਾ ਮੈਂ ਹੁਣ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਅਲਾਮਾ ਕਿਬਲਾ ਅਜ਼ਹਰ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਪੜ੍ਹਿਆ ਗਾਲਬਨ ਮੈਂ ਇੱਕੋ ਹੀ ਕਸੀਦਾ ਹੈ। ਜੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਚਿਹਰੇ ਬਣਾਓ तो मैं कसीदा शुरू करा। मैं अली बादशाह दी विलायत का एक ऐलान करके तो मैं कसीदा शुरू कर लगा। अजकल ना ये जाकिर मौलवी बड़े ऐलान पे कर दिन, हजरात एक ज़रूरी ऐलान सुनो। ये ऐलान करते होंगे अलामा सैयद नज़र हुसैन शारी डिंगे चक तो वो अली दी विलायत के मुतल्लिका एक ऐलान कर दिन। हजरात एक ज़रूरी ऐलान सुनो, हजरात एक ज़रूरी ऐलान सुनो। गैरतमंद बन के अली नू मन लो, बेगैरत बन के अली दी हवेली दी तलाशी ना लवो। मौला तुहाडे हत्थां नू सलामत रखे, मौला तुहाडे अकीदियां नू सलामत रखे, मौला तुहाडियां ज़बानां सलामत रखे। शहजाद भाई मैं कसीदा शुरू कर लगा। गैरतमंद बन, बेगैरत ना बन। और वैसे भी बाबा जी कदी तुसी सारे मेरे मिजाज तो वाकिफ़ हो, मैं बादशाहां दी मजलिस कदी मनवाई नहीं। मेरा काम है पहुँचाना, क्योंकि मैं मोहम्मद का मानने वाला हूँ, मैं उनकी सुन्नत पे अमल करने वाला हूँ। कदों मकाम खुम्मे गदीर ते सरकार ने अली दा हथ फिजाज बुलंद करके आख्या सी, फलाने तुम ही मन लै, फलाने तुम ही मन लै, फलाने तुम ही मन लै। 3.5 पौने 4 घंटे के खुतबे तो बाद मोहम्मद ने अली दा हथ फिजाज बुलंद करके मुस्कुरा के इरशाद फरमाया, या अली हलाल ज़्यादा तेनों छड़ नहीं सकता, हराम ज़्यादा तेनों मन नहीं सकता। सदके सदके जी वो सलामत रहो। लो जी वो कसीदा शुरू करिए। सारे अलीन वलील्लाह नू अपना कलमा, अपना ईमान, अपनी आज़ान, अपना कुरान सुभान अल्लाह और अपनी नमाज समझ के एक बुलंद आवाज नाल अली दा नारा सुनो तो मैं कसीदा शुरू करा। रब दी ज़बान अली है, साडा ईमान अली है। रब दी ज़बान अली है, साडा ईमान अली है। रब दी ज़बान अली है, साडा ईमान अली है। रब दी ज़बान अली है, साडा ईमान अली है। सजदा कबूल होंदा जंद सजदा खाली है। इंजन हाथ बुलंद करके हैदरी, दूजा ना रहा हैदरी, तीजा ना रहा हैदरी, चौथा ना रहा हैदरी, 5 अरब कदरी ना रहा हैदरी। हुण मैं सानी पे पढ़दा, रब दी ज़बान अली है, साडा ईमान अली है। रब दी ज़बान अली है, साडा ईमान अली है। सजदा कबूल होंदा जंद सजदा खाली है। दर्द ना तुस के सर नू झुका लिया कर, है दर्द ना तुस के सर नू झुका लिया कर। जेड़ी जगह ते रब है उथे हर जगह अली है। दे सरियां इज्जतां वेण। सुभान अल्लाह। बाबा जी यकीन मन्निया जे मैं कोई तुहाडी खुशामद नहीं पे करदा। मैं जदों दा आया ना मेरे कन्ना ते मजमे दी आवाज़ आ रही है, चुकेलाई मजलिस पे चल दी। मैं वो लिंक खोले, मैं तुहाडे डेरे ते बैठा सा। जेड़ा जाकिर आउंदा है ना, तुसी नहीं पे वेंदे वे कित्थों आए, ये नहीं पे वेंदे वे कराचियों आए या मुल्तानों आए तो तां दाद देनी। गुजरात के मजमे का एक अपना मयार है। बेशक बेशक। बाबा जी अगले दिहाड़े मैं बादशाहां दे वास्ते एक दुआ भी मंगी है। एक आलम दीन शख्सियत का नाम आई पीर ज़हूर शाह। कोई छोटी शख्सियत नहीं। मेरे बुजुर्ग मोहतरम, मेरे वालिद मोहतरम अरशाद जाफरी, हाजी रियाज बावेरी, एक संगत आई। संगत टुट जाती है, यादां बाकी रह जांदियां ने। लेकिन जब मैं मिसरे पढ़ लगा, मैंने यकीन है
جتنی منظوری ہے نا ساڈے بزرگاں دی بھی روح موجود ہے بادشاہ جی تواڈے بزرگاں دی روح بھی موجود ہے میں ممبر تے کھلو کے قمر رضا نقوی صرف سینے تے ہاتھ مار کے عقیدہ نہیں پڑھ لگا میں لفظ پڑھ لگا یہ تو بات تیری مرضی ہے کوئی فتوہ لانا ہی تاں لا کیونکہ توں تے فتوے لان تے بیٹھے تیرا کام ہی ہے لیکن میں علی تو رک نہیں سکتا کہ سزمت مالک علی شیر دور کا کہنے لگا خالق دا ہے در راز ادا نام ہی اصل نماز پھر ریحان شاہ جی اے جی ایتھے پڑھ ایتھے نہ پڑھ میں کہ توں میرا ماما لگنا ہے تو میں سمجھاویں میں کتھے پڑھا کتھے نہ پڑھا جی میں اللہ کے انجلی کے جی میں اللہ دی ولایت ہے انجی علی دی ولایت خالق دا ہے در راز ادا نام ہی اصل نماز خالق دا ہے در راز ادا نام ہی اصل نماز جیڑا جیڑا ہے تو منہ پھیر دھیو بے حیا کیڑی جات کون علی گل سمجھ نہیں آدھی کیڑی جات کون علی سمجھ نہیں آدھی پہلے خدا علی دوجا مرتضی علی میں تھوڑے تے راضی ہوں سید میں نے دسیا نہیں بھائی جان نے لیکن میرا اپنا گھر ہے جتنا میں پڑھنا ہی میں پڑھ چکے ہوں اے میں سید ہاں ہاتھ بدی کھلوتا ہوں علامہ صاحب کو میں مجلس پڑھی میں وین مکمل نہیں کر سکیا کو مالکان دی منظوری اتنی آئی کہ وقت بھی بڑا شارٹ آئی آج میرا روح کر پیا میں دو وین علی دی دھی دے اجڑن دے سنا میں بابا جی منتظر پہ پڑھ دائی میں تلے بیٹھا اس اے میرے ہاتھ بدیوں ان دو وری میرا دل کیتا ہے میں منتظر نو آکھا بھئی ادھا منٹ میں ٹائم دے تو محمد دی دھی دے دکھ پڑن تو میرا دل لئی بابا جی میں دو مصرے ضرور آکھدا پتہ نہیں کتنا دکھ لبا ہے محمد دی دھی کو کہتی تھی سیدہ کہ کوئی آئے تھامنے کہتی تھی سیدہ کہ کوئی آئے تھامنے ظالم نے مجھ کو مارا ہے بیٹوں کے سامنے اللہ اکبر حوصلہ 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 میں سیدہ ہاتھ بدی کھلوتا ہوں 4 یا 5 منٹ مزید میں ممبر بھیرامان دے حوالے پہ کردہ بہت ایک لمبی چوڑی لسٹ ہے ذاکرین دی 2 دعاواں منگل لگا تے وین شروع کر لگا استاد محترم آل اللہ مقام ہو پیر سید خادم حسین شاہ جی 38 چکل ہے مالک انہوں نے درجات بلند فرما رہے یقیناً جنتی لوگ ہیں مسلح دی ذاکری آئی انہوں دا اٹھنا بھی ذاکری آئی انہوں دا بہنا بھی ذاکری آئی انہوں دا ممبر تیامنا بھی ذاکری آئی وہ دعا منگ دیوں دن مسلمانوں دعا منگو اس گھر نو آگ نہ لگے جتھے پانی نہ ہوئے لالہ خضر پتہ نہیں اگلی مجلس نصیب ہوئے نہ ہوئے دوجہ وین بابا جی کر لگا تے دوجہ وینوں کر دیوں دیاں سینے تے ماتم کر دیاں منہ تے ماتم کر دیاں مسلمانوں دعا منگو اس گارج کوئی بدماش لٹن نہ آوے جتھے کوئی مرد چھڑا منالا نہ ہو
مولا توڑیاں کوکا قبول فرماوے مولا توڑے اچھے اچھے وین قبول فرماوے بڑی قبولیت والی مجلس بس زیادہ تو زیادہ 4 یا 5 منٹ جھولیاں پھیلاؤ میرے تے سوال کرو قمر رضا سید ہے ساڑے گھر دا ایک فرد ہے میں کوئی مہمان نہیں میں میزبان دی حیثیت نہ لائے جھولیاں پھیلاؤ میرے تے سوال کرو سید دست صحیح جو کربلا دے میدان وچ مسلمانہ نے علی دیاں دیاں نو لٹیا کی میں پتہ نہیں بابا جی میں جملہ تے پڑھ چھوڑے شاید میں سمجھا سکے نے یا سیدہ ادرکنی بے حق کے حجاب سیدہ صلوات اللہ علیہ بھرکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا بھرکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا بھرکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا بھرکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا بھرکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا میرے تے سوال کرو سیدے دست صحیح کربلا دے میدان وچ مسلمانہ علی دیاں دیاں نو لٹیا کی میں انجے بزرگ ذاکر پڑھ دیوں دے خیام صدا دے لٹ لٹ کے جڈا تھک گئی فوج عرب دی آیا شمر عباس دی ہائے وہ لاش یوتے کر کے توہین ادب دی جنہ سینے تے آئے حسین کر رہے مرویں دا کدی وے نہ کردا ایک ہاتھ وچ سر شبیر دا بے ہاتھ چادر زینب دی کمینہ تانا مار کیا دے اٹھی دیکھے عباس تیڑیاں بھینی کو وہ کوئی امن دی جا نہیں لب دی بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا بھرکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا بھرکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا صحیح تو میں ایک اشارت کر سکتا ایک ہاتھ وچ سر شبیر دا بے ہاتھ چادر زینب دی اس انداز نال شمر چلان تی بکت لگا دے پاسے دوڑی ہے علی دی دی نگاہ پئی آواز دے کیا دی اما فضا اس رام زادے نو جا کی آگ کربلا تو لے کے شام تائیں جے کتے نال علی دی نہ بھولے سی لیکن مکت لگائی چا علی دی مجبوری بن گئی کیڑی مجبوری اچھا رومیے تیرو کیا دیا جے لوٹ لیا چادر میں کو قتل چاکر باشندہ ملاک جفائے بیا دیا میں غیرت ہاں کل نبیاں دی وہ نیوی کیتا شمر حیائے بھرکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا بھرکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریبا اکبر بھی ٹر گئے غازی بھی کوئی نہیں خطبہ سنایا شام غریبا اکبر بھی ٹر گئے غازی بھی کوئی نہیں خطبہ سنایا شام غریبا بابا جی میرے حصے دے وین مکمل ہو گئے میں ممبر پر چھوڑے نا صرف ایک کو وین دی اجازت پہ منگ دا کائنات دوارے سلی نجب چھوڑ کے کربلا آگئے ساریاں بیبیاں نے حلقہ بنائے چونگیردوں حلقہ بنا کے کوئی بھی آدھی ہے برباد مدینہ کوئی آدھی ہے سنج مدینہ کوئی آدھی ہے ہائے برچی کوئی آدھی ہے ہائے اکبر دا سینہ بی بی دا حق بندائی دو وین ضرور کر دی یا آدھی ہائے اونو محمد یا آدھی ہائے اکبر نہیں سوا کیا ہائے اونو محمد نہیں سوا کیا ہائے اکبر اپنے
والا دے پاسے اشارہ کر کے اچھا وین کر کے آدھی ہے بابا آوائی جابا ہائے زینب دا پردہ میری دھی کیڑا دکھ ڈٹھائی جس نو دیکھ کے برداشت نہیں کر سکی اچھا رونی ہے تے پیو دے پاسے مخاطب ہو کے بی بی زینب یا رو کے کڑی گل کی دیئے ایک ظلم احساس میرے کمایا گھوڑے تے بہ کے خیمے سے آیا ایک ظلم احساس میرے کمایا گھوڑے تے بہ کے خیمے سے آیا قاتل پھرا دے نیزہ بکھا کے برکا لہایا شام غریباں قاتل پھرا دے نیزہ بکھا کے برکا لہایا شام غریباں شاید ہو سکتا میں ممبر چھوڑ دیندہ لیکن اپنی ماں دی شفا دی خاطر دو وین مزید کر لگا ممبر دی قسم میں مر ویندہ کدی وین نہ کردہ ساریاں بیبیاں جو مل دیاں پئیاں حسین دے سینے تے سمن علی معصومہ دور بے کے لکے بیٹھی مرے لیے رو کیا دن سکینہ میرے نال ناراض تا نہیں ہاتھ بن کے آدھی دادا ناراضگی تے علی تے سکینہ دا جوڑ کوئی نہیں لیکن آج پک تھی گیا ہے اے امیر پیو دیاں دیاں میں غریب پیو دی دیاں معصومہ میرے قریبا شکوے کیوں پہ کر دیئے سکینہ دوڑ کے قریب آئی اچانک امیر کائنات دی نگاہ پئی معصومہ دا کرتا سڑیا ہویا رو کیا دن کتھوں آگ لگی آئی اچھا رونیے تے رو کیا دیئے کی میں سنا میں تبدیل ساری کرنا چھوڑ دے اے خون جاری کی میں سنا میں تبدیل ساری کرنا چھوڑ دے اے خون جاری جڑی بالگی ہے اس بان میرا چولا جلایا شام غریبا جڑی بالگی ہے اس بان